اللہ آندے نے میرا تے سننا اور دیکھنا اینا لامحدود ہے لاہوریو، کالی شاہ چٹان ہوئے تے کالی شاہ چٹان دے تھلے کالی کیڑی چل دی ہے، تے میں کالی کیڑی جڑی چٹان دے تھلے چل رہی ہے نا، رات دے نیرے چونوں میں عرش مولا تو وینا بھی ہاں تے او دیاں قدماں دی کھڑاک نو سننا بھی ہاں۔ جدوں نبی سلیمان نکلے نے بارش منگن واسطے، حتی اذا اتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ کیڑی کیڑیاں نو آندی نہیں کیڑیو اپنی رڈا چ داخل ہو جاؤ، نبی سلیمان تے دا لشکر آ رہا جے، کتے پیراں دے تھلے مسلیاں نہ جایا جے، پیراں دے تھلے کتے مدیاں نہ جایا جے، نبی سلیمان تے دے ساتھیاں نو پتہ نہیں لگنا، تے کیڑی آندی ہے لاہوریو اللہم انی خلق من خلقک، عرشاں والیا میں تیری مخلوق وچوں مخلوق ہاں، اللہ می پا دے تیرے نبی نو بارش دی لوڑ پہ گئی، تے نبی سلیمان نے کیڑی دی گل نو سن لیا، فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک۔ نبی سلیمان نے کیڑی دی گل نو سنیا تے نبی سلیمان مسکرا بھی پے تے ہس بھی پے، نبی سلیمان ہس پے تے بدل وس پے، نبی سلیمان تے او دے ساتھ سارے ہی نس پے۔ ہن مینوں اے دسو کیڑی نے سلیمان کولوں منگیا؟ بولو تے صحیح، منگیا سو؟ نہیں۔ ہن نبی سلیمان نال اونچا وسیلہ کوئی ہے؟ اور نبی نال اونچا وسیلہ تے نبی بھی او جی پوری کائنات تے حکومت، اٹھ ویکھ تے رکھ قرآن اگے کیڑی رنی رب رحمان اگے، انہیں عرض نیوں کیتی سلیمان اگے، کہو لا الہ اب بجے پیاس نہ شبنم چویاں تھی، ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی، اوے بابا پوت نہیں منگی دے مویاں تھی، کہو لا الہ موتی لب دے نہیں بیابان وچوں، مچھی لب دی نہیں ریگستان وچوں، تے بابا پوت لب دے نیوں قبرس۔ ایویں ہی نا للہ ککڑ، بولو دے صحیح، جے ککڑاں تو پتر ملتے سارے پولٹری فارم والے ہی لے جاندے، کیوں میاں صاحب؟ لاچیاں دی سرکار بابیاں دے ہاتھ وس پتر تیاں ہوندیاں نا بابیاں کانی کڑی بھی نہیں جمن دے، ساڈے ایک ایک بھابی دے 25-30 بال نے۔ ہاں ساڈے مولانا محمد حسین مدنی صاحب ایتھے جمعہ پڑھانا ہوندے نے، انہاں دے ماشاءاللہ اکو بیوی چ 19-20 بال نے، یہ اللہ دی دین ہے نا، وہ بولتے نہیں اللہ دی دین ہے کہ نہیں؟ کسے بابے دے ہاتھ وس ہوندے تو انہیں کہے گھر کو چیز ہون دے نہیں سی، خاص کر کے بھابیاں انہیں کہنا ہی بھابی بابیاں نو نہیں ماندے، انہیں انترے خطرے ہی جان دے ہو، لیکن اللہ دا فضل ہے۔ اس واسطے میرے بھائی دین والا کون ہے؟ توتا بیٹھا بولے بیری تے نی مائی کانو جانیے تیری تے، رو رب دی آس دلیری تے، کہو لا الہ او حال شور زمین وچ جونے کیوں، دانے پن کے زمین وچ بونے کیوں، تے تھان چھڑ کے تے پوشل، مشرق دی مت ماری ہے نا، پوشل لمی آ جائے گی تار للاتا آ جائے گی، بولو تے صحیح، تے دانے پن کے زمین وچ سٹ دئیے اگ سکتے ہیں؟ جی میں پجے دانے نہیں اگ سکتے تے پوشل چو دودھ نہیں لب سکتا، میں مردیاں کو تینوں کچھ بھی نہیں مل سکتا،
وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور. میرے محبوبہ ان مکے والے نو کہہ دے وما يستوي الأعمى والبصير. سونیا کہہ دے انا تے سجاکا برابر. او بولو بولو گج کے بولو انا تے سجاکا برابر. ولا الظلمات ولا النور اندھیرا تے روشنی برابر. ولا الظل ولا الحرور دھوپ تے چھاں برابر. وما يستوي الاحياء ولا الاموات مردے تے زندے برابر نہیں. ان اللہ یسمع من یشاء بے شک اللہ جنوں چاہے مردیاں چو سنا دے. وما انت بمسمع من فی القبور. سونیا تسی انہاں قبراں والیاں نو سنانا چاہو سنا نہیں سکدے. اللہ میں تیرے قرآن تو لکھ وار قربان جاواں. حضرت ابراہیم آئیے نا پکار سارے نو پکار لیکن کوئی بھی نہیں سندا. تیری بولی ہن ادھروں کوئی ہندوستان چ پکارے تے ہندی دی سمجھ آ جائے گی علی اجمیری نو. سندھی وچ بول یا پنجابی وچ بول پشتو وچ بول یا دوابی وچ بول ہندی وچ بول یا بنگالی وچ بول چینی یا ملائی پرتگالی وچ بول بول انگریزی یا فارسی چ بول اردو سرخی یا بنارسی چ بول سارے دی اللہ ہی پکار سندا وارو واری نیو اکو وار سندا. وہ کہندا نہیں جے ٹھہر جاؤ وال والے ہو تسی پہلا بولو خانے وال والے ہو. وہ کہندا نہیں جے ٹھہر جو لاہور والے ہو تسی پہلا بولو پشور والے ہو. وہ کہندا نہیں جے ٹھہر جاؤ سکھر والے ہو تسی پہلا بولو پکھر والے ہو. راہ والی چپ بولو گکھڑ والے ہو. وہ کہندا نہیں جے ٹھہر جاؤ قصور والے ہو تسی پہلا بولو پسرور والے ہو. خاکی ناری چپ بولو نور والے ہو. نہ او آکھے نیڑے آ جاؤ دور والے ہو. نہ لین نہ قطار نہ توں تکرار نہ ویلا مخصوص نہ منگل ایتوار. انہوں جدوں بھی پکارو پکار سندا ستار تے غفار او جبار سندا. انہوں یار پکارو تے صحیح. ہن تم مردیاں نو ایک آندا جی مردے سندے نے. میں کہا قرآن آندا انک لتسمیع الموتى مردے سیدھی سیدھی گل آندا سندے نے. میں کہا کیویں اے جی آندے ہو السلام علیکم یا اہل القبور تو سندے نے تے تاں ہی آندے ہو. میں کہا وہ کی آندے نے وعلیکم السلام. میں کہا تو سننا اے نہیں میں تے نہیں سندا. میں کہا قبر والا وہ سندا ہے. میں کہا پھر مولوی مردہ تو نہیں وہ ہے وہ مردہ نہیں تو ہے. وہ قبر والے نو کڈ لینا چاہیے تینوں اوتھے بولتے نہیں. قرآن کی آندا ہے پہ اللہ میں تیرے قرآن تو لکھوار قربان جاواں. پارا 26 نکل آیا ہے تے قرآن دی آواز وال بھی غور کر لو. اللہ نے بڑی کمال دی گل کر چھڑی. اللہ نے قل ارائیتم ما تدعون من دون اللہ ارونی ماذا خلقوا من الارض ام لهم شرک فی السماوات ایتونی بکتاب من قبل ھذا او اثارۃ من علم ان کنتم صادقین. ہائے ہائے اللہ دا چیلنج ویکھ رہا. بندے نے مینوں چھڈ کے جنہاں نوں پوجدے ہو مینوں چھڈ کے جنہاں دے ناں دیاں نظروں نیازاں دیندے ہو
مینوں چھڈ کے جنہاں دے نام دے بکرے چھترے دیندے ہو، مینوں چھڈ کے جنہاں دے نام دیاں چولاں دیاں دیگاں دیندے ہو، چڑھاوے چال میں قوالیاں کرانا، اچھاڑے پانا، گلیاں چ پیسے دینا، اللہ دے نے ارونی مینوں وکھاؤ تے صحیح انہاں میری زمین تے بنایا کی ہے؟ ارونی چیلنج ویکھو، کسی مشرک دے متھے تے ہاتھ لکھ کے لا دے، طرف طرف کے مر جے گا، یہ جواب نہیں دے سکے، لا کسے مشرک دے متھے تے اللہ نے ارونی ماذا خلقو من الارض، مینوں بکھاؤ انہاں میری زمین تے کی بنایا۔ حضرت ابراہیم دا بھی یہی رولا سی، حضرت ابراہیم علیہ السلام بھی آندے نے، ذرا غور کیجئے، میرے خلیل الرحمن علیہ السلام اپنی قوم نو ایک کوئی گل آندے نے، اے میری ایک قوم ہے، اے میری ایک قوم ہے، و ابراہیم اذ قال لقومہ اعبدوا اللہ واتقوہ، اے میری ایک قوم عبادت کرو اللہ دی تے او دے کولوں ہی ڈرو، ذالکم خیر لکم ان کنتم تعلمون، یہی تھوڑے واسطے بہتر ہے اگر تسی جان دے ہو، انما تعبدون من دون اللہ، کہو سبحان اللہ، انما ہائے قرآن پارا بھی ہے، انما تعبدون من دون اللہ اوثانا وتخلقون افکا، ان الذین تعبدون من دون اللہ لا یملکون لکم رزقا، اللہ نے میری ایک قوم ہے اوثان وتخلقون، اے جڑے تو ہم بت گھڑ کر کے بنائے نے، انہاں دی عبادت کیوں کردے ہو؟ بنائے بھی اپنے ہاتھ نہ، بولو تو صحیح نا، اپنے ہاتھ نہ۔ ہن ویکھو نا خدا کیسا ہے، خدا پیدا کردا ہے یا پیدا ہوندا ہے؟ وہ بولو تو صحیح، ہن بنانا بھی آپ گھڑ کر کے تے مڑ کے سجدہ بھی، مشرک دی مت نہیں ماری، جتھے عقل ہوئے اتھے شرک نہیں ہوندا، جتھے شرک ہوئے اتھے عقل۔ حضرت ابراہیم آندے نا انہاں نو گھر کر کے آپ بنایا جے تے انہاں دے نا دے کسے بھی آپ ہی کر دے ہو، جویں آندے نہیں او فلانا بابا سی انہیں 12 سالہ بعد ڈبا بیڑے ہی تار چھڑیا، جنج بھی تار چھڑی، کنے سال؟ 12 سالہ تو تھلے تو گل ہی کو نہیں کر دے، بول دے نہیں۔ ایک اگلے دن بدو پہ آکھے مشرک، وہ آندہ ہے خدا دی کل خدائی جڑی ہے نا، معاذ اللہ علیہ باللہ، پیر عبد القادر جیلانی دے ہائے میں جو تلی تو رائی دا دانا ہے۔ ایک اگلے دن پہ آکھے نبی پاک جا رہے سن تے اللہ بھی نال سن، پیر عبد القادر جیلانی، اللہ دا ہے پیر تلکیا دے عبد القادر جیلانی نے پھڑیا، تینوں کو کفر بیان کرا، یہ پاکستان ہے کہ شرکستان ہے جتھے کم از کم اس ٹائم 50,000 مزار نے جتھے پوجا ہو رہی۔ اللہ میں تیرے صبر تو جگ وار دیاں، سانو ٹگے دا شریک وارا نہیں کھاندا تے توتے بہ کے ساری کائنات دا نظام بھی چلائی جانا ہے تے مشرکاں نو دین واسطے کھلی روٹی بھی کھان واسطے دئی جانا ہے تے شرک بھی برداشت کری جانا۔ یہ دا صبر نہیں، حوصلہ نہیں تے میں اور کی کہاں۔ دیکھو نا مشرکاں کو مال زیادہ نہیں، بولو تے صحیح، کافراں کو بہتا نہیں، کیوں رب دے رہا ہے کہ قیامت نو انہاں نو میں اپنے کٹہرے چ کھڑیاں کرا کے کھڑ کے پوچھنا ہے جنہاں دی تسی پوجا کر دے رہے ہو، دسو اج تھانو چھڑا لین گے کہ نہیں؟ بول دے نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام آندے نے انما تعبدون من دون اللہ، واہ خلیل میں تیرے ایک ایک لفظ تو جگ وار دیا، فرمایا جنہ واسطے تسی یا کسے کہانیاں کر دے ہو،
ان الذین تعبدون من دون اللہ لا یملکون لکم رزقا فابتغوا عند اللہ الرزق۔ اے کائنات دیو لوگو، نبی ابراہیم آندے نے میری ایک قوم ہے جنہ دی تسی پوجا کر دے ہو، لا یملکون لکم رزقا، یہ تھوڑے رزق دے مالک بولیا جی نا، تھوڑے رزق دے مالک نہیں۔ کئی نہیں دکان تے سیل گھٹ ہو جائے تو تویتاں والے کو اڈے جاندے نے، تویت دے سیل ودے، بول دے نہیں، وہ بھی آندا 5000 والا لینا 2000 والا کہ 10,000 والا۔ ڈاکٹر صاحب تھانوں بھی کوئی تویت لینا چاہیے، وہ بول دے نہیں، ریٹ ہے نا کہ نہیں؟ آندا جڑے چنگے نہیں ہو دے، پھر 10,000 دے 2 لائیے، ایک پکھے نہ بنی، جو جو پکھا پھرے گا تیرا دماغ بھی پھرے گا، تیرا کہ پار تھلے رکھی جو جو پار پے گا تیرا بیڑا گرک ہو جائے۔ اور میرے بھائی رزق دین والا نہ کوئی قبر ہے، نہ کوئی شجر ہے، نہ کوئی حجر ہے، نہ کوئی مدری، نہ کوئی گجرا، نہ کوئی تاگا، نہ کوئی چھلا، بلکہ فَلْيَتَوَکَّلْ عَلَى اللَّهِ، بھروسہ رب تے کر، اے قبراں تے کرنے چھڑ دے، یہ نہ تینوں کی دینا ہی، یہ تے آپ بیچارے پیدا ہوئے ہیں۔ قرآن دا ایک مقام میں یاد آیا، وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَا يَخْلُقُونَ شَيْئًا۔ اللہ نے منو چھڑ کے جنہاں نو پوجنا ہے، لا یخلقون شیئا، انہاں کوئی چیز پیدا کیتی وَهُمْ یخلقون، خود پیدا، تو جڑا آپ پیدا ہوئے وہ پیدا کر سکتے، ایویں سمجھا لو رہی ہو جڑا خالق ہے وہ مخلوق نہیں، جڑا خالق ہے وہ مخلوق نہیں، جڑا عابد ہے وہ معبود نہیں، جڑا ساجد ہے وہ مسجود نہیں، جڑا فانی ہے وہ موجود نہیں، جڑا فانی ہے وہ موجود نہیں، تے جدی قبری وہ داتا نہیں، جڑا داتا ہے وہ دی قبر نہیں۔ داتا دا معنی کی ہے دین والا، تے دین والا کتے وے؟ جنہ دا اتے وے وہی بولیا جے دین والا کتے وے؟ تے لین والے، تے اینا دین والا تھلے لمحہ پایا، لین والے اتے جڑے او خالق کرے جگ دائے، او دے در تو سب کچھ لب دائے، انہوں خالق ہونا پھبدائے، اسے دئی سب پیسارے نے، سارے جگ دا داتا کلائے، او دا ڈیرا عرش معلائے، جنہ پھڑ لیا اس دا پلائے، او لگ گئے پار کنارے نے۔ اگے سننا، او دا جاری لنگر کھانا ہے، انہوں کھاندہ کل زمانہ ہے، او دا شان بڑا شہانہ ہے، او دے درد منگتے سارے نے۔ حضرت ابراہیم علیہ السلام دی للکار سنیے، للکار بڑی کمال پا دیتی ہے، آندے نے میری ایک قوم میں رزق او دے کولوں ہی لبنا ہے، وَعْبُدُوهُ وَاشْكُرُوا لَهُ إِلَيْهِ تُرْجَعُونَ۔ عبادت بھی او دی کرو تے شکر بھی او دی ادا کرو۔ ہن قرآن دا ایک ہور مقام سن لو تے بعد مقاماں باپ نو آندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ سونیا تذکرہ کر دے قرآن دے اندر حضرت ابراہیم دا واقعہ بیان کرو نا، تے ابراہیم کون سن؟ صدیق سن۔ کون سن؟ صدیق کنو آندے نے؟
جیڑا زبان دا بھی سچا ہوئے تے کردار دا بھی سچا ہوئے تے آندے نے یا اباتی انی اذ قال لأبیہ یا ابتی لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا۔ ابا جی جڑے سن دے ہی نہیں، جڑے ویندے ہی نہیں، جڑے تھوڑیاں حاجتاں نو پوریاں کر دے ہی نہیں، جڑے سن دے ہی نہیں، جڑے ویندے ہی نہیں، انہاں نو تسی اپنا مشکل کشا کیوں آندے ہو؟ یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی۔ ابا جی جیڑا علم نبوت اللہ نے مینوں دتا ہے وہ تھوڑے کول نہیں تے فاتبعنی، ابا جی میرے پیچھے لگ جاؤ۔ یا ابتی لا تعبد الشیطان، ابا جی اے شیطان دی پوجا نہ کرو، ان الشیطان کان للرحمن عصیا، یہ جڑا شیطان رحمان دا بھی دشمن ہے تے تہاڈا بھی دشمن ہے۔ تے اگوں باپ کی آندا ہے، باپ نو آندے نے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابا جی قیامت نو تھانو عذاب ہوئے گا تے میں اللہ دے عذاب کو تھانو چھڑا نہیں سکاں گا۔ ہن حضرت ابراہیم کتاب الانبیاء ہے نا، صحیح بخاری ہے، نبی ابراہیم آندے نے اللہ قیامت نو میرا پیو جہنم ج جائے گا۔ یہ ساریاں گلاں سنن تو بعد نا تے آندے نے کالا اراغب انت عن آلہتی یا ابراہیم، او ابراہیم اگر میرے علاوہ دی توہین کرن تو باز نہ آیا، لا ارجمنک وہجرنی ملیا، میں تینوں پتھر مار مار کے رجم کر دیواں گا۔ ہن مشرک بولیا تے وقیت ہوئی، لیکن ایک گل اتنے نوجوانوں سن لو، حضرت ابراہیم نے اپنے باپ دا جڑا ادب والا دامن ہے وہ ہاتھ چوں نہیں چھڈیا۔ یا باتی ابا جی ابا جی۔ ہن اج کل دا نوجوان او باپ تینوں سمجھ نہیں آؤندی، یہ جویں پیو نو تو بلانا ہے تیری اولاد بھی تینوں ہی بلائے گی۔ جیڑا بندہ اپنے پیو دا ادب نہیں نہ کردا او دے اولاد او دا بھی ادب نہیں کردی۔ ہن یا اباتی ابا جی ابا جی، ابا جی تھانوں عذاب ہوئے گا تو میں کیویں چھڑا؟ باپ آندا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیا، پھر بھی نہیں جوش آئے، پھر بھی غصے تے بڑے کی آندے نے قال سلام علیک، ابا جی سلامتی ہو، سأستغفر لك ربی انہو کان بی حفیا۔ ابا جی سلامتی ہوئے، تھوڑے واسطے میں بخشش ہی منگا گا۔ وَاعْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ وَأَدْعُو رَبِّي عَسَىٰ أَلَّا اکون بدعاء ربی شقیا۔ فلما اعتزلهم وما يعبدون من دون اللہ وهبنا له اسحاق ویعقوب وکلا جعلنا نبیا ووهبنا لهم من رحمتنا وجعلنا لهم لسان صدق علیا۔ حضرت ابراہیم علیہ السلام نو اللہ دینے میرے خلیل جے رب تو علاوہ دجیاں جی پوجا نہیں چھڑ دے تے نہ ولو کنارہ کش ہو جاؤ۔ فرمایا تسی اینا علاوہ دی تو عبادت کرن تو باز نہیں ہوں دے تے اللہ فرما دے نے پھر اسا اپنے ابراہیم نو اسحاق تے یعقوب دے دیتے، بیٹا اسحاق دیتا،
پھر اگو اسحاق دا بیٹا یعقوب دیتا ہے تے اللہ نے حضرت ابراہیم دی لڑی دے وچوں سارے نبی پیدا کر دیتے. اسماعیل بھی نبی. بنی اسرائیل دے وچوں 70,000 نبی پیدا ہویا. پہلو جڑی نبوت سی وہ بنی اسرائیل چ سی. جدوں پھر قربانی دیتی ہے نا اس تو بعد اسماعیل نو بچایا تے اللہ نے پھر اسرائیل دے وچوں نبوت چک کے اسماعیل دے خاندان چ لیا کے اگوں دروازہ بند کر دیتا ہے. ہن قیامت آ سکتی ہے اسماعیل دے خاندان چ نبوت نہیں جا سکتی. یہ رب دا انعام نبی خلیل نو دیتا ہے کہ کیوں دیتا ہے کہ اللہ دی توحید دا ڈنکا وجا ہے. بڑیاں بڑیاں امتحان تے تکلیفاں آئیاں لیکن میرا خلیل ڈولیا نہیں. میرا خلیل ڈولیا نہیں. ہر امتحان دی پٹھی چوں کندن بن کے نکلے ہے تے قوم نو اے ہی آندے رہے میری یہ قومیں پوری کائنات نو رزق دیندا ہے تے کون بولیا جے نا کون دیندا ہے اللہ کلا دیندا ہے. او دے تو علاوہ کوئی بھی بولو بولو نہیں دیندا. حتیٰ کہ پتھراں دے اندر کیڑیاں نو پالدا ہے کون نبی موسیٰ نے اللہ بھوک لگی ہے روٹی چاہیے ہے. فرمایا موسیٰ چکیا اسے آسا ہے. فرمایا مارے اس پتھر تے ماریا. پھر پتھر نکلیا پھر پتھر 7ویں پتھر دے پیٹ چ کیڑا ہے جدے منہ چ تازہ سبز پتا ہے. نبی ابراہیم نبی موسیٰ حیران ہو جاندے نے. فرمایا میرے موسیٰ حیران نہ ہو اس کیڑے دے منہ نہ کن لائے کی آندا پیا تے کیڑا آندا لاہوریو سبحان من یرانی وَيَسْمَعُ کلامی وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي. موسیٰ جی پاک او ذات جیڑی 7ویں عرش تو 7ویں پتھر دے پیڑ چ ویندی ہے پئی. پاک او ذات جیڑی 7ویں عرش تے میریاں پکاراں پئی سن دی ہے. سبحان من یرانی وَيَسْمَعُ کلامی وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي. موسیٰ جی پاک او ذات جیڑی روزانہ منو تازہ رزق دیندی ہے منو بھولدی بھی نہیں. تے جے 7ویں پتھر دے پیڑ چ کیڑیاں نو رزق دے سکدا تے تینوں نہیں دے سکدا. بولو تے صحیح نا دیندا ہے کہ نہیں دے سکدا ہے. واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہاناں نو پالے پیا کلا. او پالدا جے کہ نہیں. نبی سلیمان آندے نے اللہ میں تیری مخلوق دی دعوت کرنا چاہنا. وہ سلیمان رہن دے نہیں اللہ کرنی ہے. چل فرمایا کر لے. 6 مہینے تک کھانا پکدا رہے. اللہ بڑا کھانا پک گیا دن رات لیا بھیج مخلوق تے سمندر دی ایک مچھی نو رب نے حکم دیتا اے تیرے ناشتے دا نبی سلیمان نے بندوبست کیتا ہے. آئی 6 مہینے تک کھانا ایک کو لقمے چی کھا گئی. نبی سلیمان بے ہوش ہو. سلیمان ہوش کر کی ہوئی تو ایکو لقمہ وے کے بے ہوش ہو گیا ہے. میں ایڈے لقمے روز دے پتہ نہیں انہوں کنے کو دینا وا. ہائے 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 ایک حیل مچھی ہے وہ پتہ نہیں کنے 100 ٹن دی خوراک ہے سمندر دے اندر. ایڈیاں ایڈیاں وڈیاں مچھیاں نے پاسا مار دیا نے جہاز بحری بیڑا الٹا کے پڑا کر دیا. یہ کون دیندا ہے اونچی بولو. ہاں واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہاناں نو پالے پیا کلا. مخلوق ساری نو پالے اے کوئی تھوڑی مخلوق ہی 70,000 مخلوق ہے. بعد نے کیا وما یعلم جنود الا ہو وما یعلم جنود ربک الا ہو. لشکر تے جہانہ دی تعداد دا علم اللہ دے کول ہے.
مخلوق تیری تیرے تے راضی ہر روز کھاوے روٹی پئی تازی پتھراں چ پالے پتھراں چ کھاوے کیڑا ہرا تلا وا میرے مولا بولو کون دیندا ہے اللہ کلا بھی آکھیا کرو مٹی دے وچوں انگوری اگاویں تھوڑے دانیاں دے لکھاں بناویں سجن تے دشمن کھاندے نے مکدا نہیں گلا وا میرے مولا سجن تے دشمن کھاندے نے مکدا نہیں گلا وا میرے مولا عجب کاراگری تیری اے پیا ساری مجھاں دے تھنا چو ہندا اے جاری عجب کاراگری تیری اے ساری مجھاں دے تھنا چو ہندا اے جاری چٹا کھرا دودھ جہانو اولا وا میرے مولا پھر کہو واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہاناں نو پالے پیا کلا فضاواں چ اڈ دے لکھاں پرندے شیر چیتے بلے لکھاں درندے رج رج کھاون کر کر تسلا واہ میرے مولا او بولو وی واہ میرے اللہ ڈڈو کمے مچھیاں اے تیریاں نے فوجاں پانی دے اندر کرن پئیاں موجاں نظراں تو اولے سمندراں دا تھلا واہ میرے مولا وآخر دعوانا ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شر اچھا ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار